التماس دعا برے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعنا حتى تسكنه ورزقك طوعا وتمتعه فيها طويلا. إلهي ذكر پاک عظيم عبادات قبول ومنظور فرما. بانی مجلس کی بلا قمر علی نجفی صاحب دی سیو محنت لنگر نیاز خرچ اخراجات اپنی بارگاہ وچ قبول و منظور فرما. حاضرین جتنے سفر کر کے آئے قدم قدم تے محافظت فرما. ولی العصر حجت القائم امام زمانہ دا جلدی ظہور فرما. الہی سنی دعاواں نو جلد مستجاب فرما. لخمسۃ نطفی بہا ہر الوباء الحاتمہ المصطفى والمرتضى وابناهما والفاطمة الزهراء باواز بلند صلوات. ذکر پاک دی قبولیت واسطے مل کے سارے صاحبان باواز بلند صلوات. بیماراں دی شفا یابی واسطے بھی باواز بلند صلوات. بارہویں امام دی آمد و سلامتی واسطے بھی باواز بلند صلوات. ماشاء اللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات. الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسوله الكريم ابن لگا حسين محمد بلند صلوات. اما بعد فقد قال رسول العالم وغدا بسم الله الرحمن الرحيم. أنا وعلي من نور واحد بلند صلوات. نعرہ تکبیر اللہ تعالیٰ بلند سارے صحبان باواز بلند. نعرہ تکبیر نعرہ رسالات نعرہ حیدری والنعرہ حیدری خاندان اہل بیت باواز بلند صلوات. اللہم صلی اللہ کسے ذاکر مولوی دی بات نہیں اٹھتی چکل حسنین دا نانا اللہ دی کلی رحمت جن دے صدقے چلا کائنات بڑھائی ہے. بلے سیو جن دا بولنا چودہ نو چنگا لگ دے سرکار فرمے دینا انا و علی شم من نور واحد. دنیا والے ہو میرا نور اور میرے بھرا علی دا نور ہے کی. سبحان اللہ دے میرا نور اور میرے بھرا علی دا نور ہے کی. سرکار فرمائیں دے نسا پہلے آسمان دے کٹھے رہے ہیں جاگڑا علی والے دوسرے آسمان دے دونوں بھائی کٹھے رہے تیسرے آسمان دے اسی کٹھے رہے چوتھے آسمان دے دونوں بھائی اکٹھے رہے پنجویں آسمان دے کٹھے چھویں آسمان دے کٹھے ستویں آسمان تک کٹھے پھر اللہ نے ساڑھے نور نو جدا کر دیتا ساڑھے نور نو جدا کر دیتا. عبداللہ دی سل بچو میں محمد آگیا ابو طالب دی سل بچو میرا بھیرا علی. بسم اللہ یا اللہ یعنی ساڑھا نور ہکے. اچھا کیا مندے رتی چکا لیو پوچھا سادات مومنین رسالت امام تو ہیں سرکار تو آنے کل جبرائیل کتنے دفعہ ہے
سرکار فرمایا میں محمد عربی کو 25,000 نفر ہن عقیدہ بولے سی ہر زبان نہیں بولندی اس گئے سرکار تواڈے پھرا علی کول تا 50,000 دفعہ اس کے وڈے تساں یا تواڈا پھرا علی سرکار فرمایا میں آخری نبی تسیو یا تواڈا پھرا علی میں کائنات اللہ تواڈی جتی نال ایندا صدقہ نہیں بنائی جیا پھر تواڈے کول 25,000 دفعہ تواڈے پھرا علی کول 50,000 دفعہ حسنین دا نانا اللہ دی کلی رحمت ما شد کوان رہوا دا مستاق اللہ دی عمر تو بغیر نا بولن اللہ رسول پیا فرمین دے میں اللہ دی عمر تو بغیر بلیندہ نہیں میں مجمع عام چنائیہ کھا پانچ بندہ چنائیہ کھا دس چنائیہ کھا میں مجمع عام چنائیہ کھا انا مدینہ تو لیل میں انا مدینہ تو لیل میں و علی شن بابوہا میں علم دا شہرہ علی اس کا دروازہ ہے تیرا سجن دوست کسنو ملن واسے آمل وہ آندن دروازے والے پاس وہ آندن گیٹ دروازے والے پاس تیرا جبرائیل میں محمد عربی کو آندا ہاں میں محمد کو ایک دفعہ آندا ہاں علی کو آندیا ہی ملدا ہاں علی کو وہتیا ہی ملدا ہاں یا علی بسم اللہ علی بادشاہ کو آدھے ملدا علی بادشاہ کو ویندے ملدا زمانہ علی کو سجان ونجے ہا علی دیاں دیاں پردیس اچ یتیم نہ ہوئے بسم اللہ زندگی ہوئے ایک جملہ مسے بے آل محمد دا میں کہ زمانہ علی کو سجان ونجے ہا علی دی دی اثرات لنانے دا مدینہ نہ چھو دے میرے مولا دا صحابی ہیں جڑا بدل دی گاج نہیں سن سکتا آدھ رات تیرے علی دیاں دیاں جو مدینہ چھوڑے گھر علی دا موڑا حلا کیا دے اے دسا اے کون رو دیئے گھر علی آدھی تو تا بدل دی گاج نہیں سن سکتا یا دے جلدی دسا میرا جگر بہر پیان دے گھر علی آدھی اللہ ماناک علی دی ولیہ دی نانے دا مدینہ پہی چھوڑے دی علی دی مدینہ نہ چھوڑیا زمانہ علی کو سجان ہو جیا ماہ رمضان دی اج دس ملیکت العرب دی شہادت جن دے دین تے وڈے احسان یہ سب کچھ خرچ کر کے نا شیب ابی طالب وچ پتے کھا دے اس دی شہادت او میں صدقے تھی ماہ رمضان دا چن جو چڑھیا علی دیاں دھیاں دی یتیمی دا چن میں صدقے تھیاں علی دیاں دھیاں اجڑ گئی یعنی ماہ رمضان وچ نانے دا مدینہ چھوڑے کربلا بدیو رام تروڑن کربلا ستویں نو پانی بند ہوئے ڈامی دی رات بھرا مارے گئے شام غریبا پہرے نے دی رہی یاد رہی سمجھو تھوڑے سما والا لے ٹر گئے یارہ نو پتسے گردن ہاتھ بدیو ہیں 12 محرم نو علی دیاں تھیاں کوفے آ میں یاد رہنا شام دے امن نبا کے مدینے دے باہر آ کھڑیے تے پہلا سوال اٹھتی جگلے کیتے ہیں لٹے پور دا ملا کتھا آ گئے ہیں سجاد دی آواز آندی بپی اما مدینے کو نہیں بھی سجاتا بی بی آدی سجاد شہر دی پہچان ہو گئے جے شہر کو باہر ڈٹھا ہوئے میں کدا مدینے کو باہر ڈٹھا یہ لوگ ہیں جنہیں میری ماں کو آدھے ہیں روان دا وقت مقرر کر نہیں کو رو اسا رات کو آرام کر سو رات کو رو سے اسا نہیں کو آرام کر سو مدینہ چلی دی دی آئیے تے سونی پی اس لی آئیے میرے چوتھے امام دے کو ایک مہمان آئے مہمان رحمت ہوں دیئے گھریں چھ مہمان آوے بندہ کھانا لے ویندے پانی ون کے دیندے میرے چوتھے امام دے کول جڑا مہمان آئے میرے امام کو کوئی منظر جو یاد آئے میرے امام دی رت بد میرا امام گھر دے پاس ٹرے آواز دے اما میرا دور دا مہمان بی بی آدی سجاد آیا تا مہمان رات کیوں ود گئی آواز دے اما عجیب مہمان بی بی آدی دسا کون مہمان او پرانے ماتمی آزادار بی بی آدی دسا کون مہمان سجاد دی آواز پیا دی اما میں نہ اج
چاہنا ہے مرن تو پہلے مروے سے اے بی بی آدھی سجاد مرنا ہوئے آؤں ویلے مر گئی ہوا جڈانا نے دا مدینہ پیا چھٹ دا سجاد مرنا ہوئے آؤں ویلے مر گئی ہوا جڈا تیرے بابے بتھے ہوئے رام تروڑے آئینا مرنا ہوئے آؤں ویلے مر گئی ہوا جڈا کربلا دے جنگل چاہیا سجاد مرنا ہوئے آؤں ستوین پانی بند ہوئے ہوں ویلے مر گئی ہوا سجاد مرنا ہوئے آؤں ڈاویں دی رات مر گئی ہوا سجاد مرنا ہوئے آؤں ویلے مر گئی ہوا جڈا غازی دے بازو کلام تھی گیا سجاد مرنا ہوئے آؤں شام غریبہ مر گئی ہوا اشارہ محرم نو جدا کڑیاں پاتیاں نو ویلے مر گئی ہوا جدا بارہ محرم آیاں ویلے مر گئی ہوا سجاد رساں میں علی دی دھیاں میں اٹھارہ میرا واندی بھیڑا کون مہمان ہے آوازاں دے اماں اتھا نہیں دسنا علیحدہ جگہ تیا علی دی ولیہ دھی علیحدہ جگہ تیا آئی ہے آوازاں دے اماں گسنیاں تو کمیز ہٹا علی دی دھی گسنیاں تو کمیز ہٹائے تائیں یادہ پیا جم زخمی ہاتھا او پھوپھی آلیا دے آنکھیں غیرت دا سلطان رو رو کے کھڑا دے جائیں اکبر دی نہ تو لہیا کہ میں کو آیا یاد آگیا ایسا دے اجڑن دا اسا امان آوازا دے اما میں نوے جلگ دے جیویں ہون پیا لہ دے میرا اکبر ویر جوان آخری وین ستارہ دیارے یا اکوی دن بھائی جان مہمان ری ہے کھانا اکبر دی ماں پکاویا چوتھا امام سجاد کھانا لیاویا رو رو کے آگنا کھانا کھا اکبر دی ماں پکایا ہے ستارہ دیا دباد آدھے مولا میں وطن تے وینا سیاد آدھے کوئی شہدی ضرورت تو بھی میں سجاد دے ماں آواز آدھے مولا تو ساتھ میں نو نہیں پہچانا سیاد آدھے میں کل بھی ماما ہے میں آج بھی ماما آواز آدھے مولا دسو میں کونہ غیرت خدا رنے روکے پایا دن رات روڑ والیا آئیو اکھیاں ویچ موجود تیری تصویر تو قاتل ہے سامعین محترم اب آپ کے سامنے ذاکر بیگ نیاز سمیع نمانی کی ظفر پر ہے ان کے بعد ذاکر بیگ ظفر عباس ان کے بعد ذاکر بیگ مشتاق حسین ان کے بعد شہد شاہ فضیل عباس ہے سید کامران اسد ان کے بعد جناب ملک بشیر حسین صالح تشریف لا چکے وہ کتاب فرمائیں گے ان کے بعد